ہری سے بغض بھی ہے, بڑا ہی کہتے ہیں جو شیر, ہری سے بغض بھی ہے اور حج کی خواہش بھی, عبادتوں کا بھی کوئی اصول ہوتا ہے. ہری سے بغض بھی ہے خواہش بھی, عبادتوں کا بھی کوئی اصول ہوتا ہے. علی کی چاہے ولادت سے انکار تو کرے, میں دیکھوں حج تیرا کیسے قبول. میرا سہارا علی علی نبی دا پیارا, علی علی سارے ملک پڑھیے حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. علی پاک دا چہرہ دیکھنا بھی عبادت ہے اور علی پاک دا ذکر کرنا بھی عبادت ہے, اور اس ذکر میں سارے ساتھی شامل ہو جائیں گے. میرا سہارا علی علی نبی دا پیارا, علی علی سارے پڑھ لیجیے وسلم علیہ
میرے پیر حسین نے وچ کربل مولا تینو اس نماز دا واسطہ آئی. چند اشار پانچ اشار دے پڑھ کے اپنی نظری دا اختتام کرنا اجازت چاہوں گا. ساما کئی چیزاں ہو گیا ہے جنہوں نے زندہ نے اللہ تعالیٰ نے قدر کرنے کی توفیق عطا فرمائے اور باپ کی بڑی سے دوما دے جڑا نا مقام قرآن نے دوما دے بیان کیتا ہے. اے ماما گھنٹیاں چھاوا کر دے
کوئی چھوڑ کے شیش محل چلے اور کوئی بلے آلاد تے نکھنے آوے کوئی ریت گرم تے تھل چلے اور کوئی بھول گیا
دی پہچانتا تارے نہیں تارے وہ جڑے دریا کے تارے
اسی من تارے ترنے والے نہیں اسی تارے نہیں من تارے مسافر ہو گیا دنیا کے آنے والے نویں آ رہے ہیں
اللہ پاک جھولیاں بھر رہا ہے کہ اولاداں عطا فرماندا ہے، لیکن جڑے ایک واری دنیا سے آ کے دنیا تو چلے گئے انہاں دی واپسی نظر آؤندی نہیں۔ حضرت فرید نے آخیا انہاں فریقاں او کئی جس دیا ڈیریاں کک جنہاں تے پہ اے تو آپ نے فرمایا ساڈے سامنے منظر ہے قبرستان دا اور ڈیریاں نظر آ رہی ہیں، انہاں دے کپ بھی پے والے ڈھیر ساری چیزاں نے فریدا او پیا جس دیا ڈیریاں کک جنہاں تے پے او تو کوئی نہیں آمدا اے تو لگ گئے اے تو جان رہے جا رہے نے، لیکن جڑا ایتھوں جا کے اوتے چلا کے آپ دی واپسی نظر آؤندی نہیں۔ مطلب یہ ہے میرے بھائیو کہ جنہاں تر جانا اکھاں تو اوجھل ہو جانا انہاں پھر نظر نہیں آنا، تے جدو نظر آتے پے نے انہاں دے نظر آن دے ٹائم وچ کدی اسی اپنے معاملات نو درست کر لئیے تے اللہ بھی راضی ہو جاوے، اللہ دا رسول بھی راضی ہو جاوے۔ بدقسمتی کی گل یہ ہے کہ اساں لوگاں خیر دے سارے کام بھی پینڈنگ رکھ رہے نے موخر کرنا ہے، حالانکہ میں عرض کرنا ہوں مثال نال ہی گل عرض کرنا میرے بھائیو کہ جدو جس چیز دا ویا ہوئے ادو کریے تے اصل مزہ اسے گل وچ ہوندا ہے۔ ماں باپ ایندا رشتہ ہے کہ جس رشتے دا جوڑ کوئی نہیں، اس رشتے دا میں نہیں آکھ سکدا کوئی نعمت بدل ہوئے، نہ ماں دا کوئی بدل ہے تے نہ کوئی باپ دا بدل ہے، اے رب نے دوویں انمول رشتے بنائے نے تے او رشتے نے خالصتاں فقط تے ہی او رشتے نے کہ جنہاں دے اندر اے گل نظر آندی ہے انہاں اینا اپنا سکھ عزیز نہیں ہوندا جنہ تیرا سکھ عزیز ہوندا، جیدی تیری آسانی عزیز ہوندی ہے انہاں اپنی آسانی بھی عزیز نہیں ہوندی۔ اور ابابی گرامی قدر میں عرض کرتا ہوں میں انہاں دوواں خیراں تو معلوم والد گرامی بھی چلے گئے، والدہ صاحبہ بھی چلیاں گئیاں، محبت کرن والے دی کمی کوئی نہیں، پیار کرن والے دی کمی کوئی نہیں، لیکن مسجد بہ کے گل کیا کرتا اگرچہ ہزاراں محبت کرن والے موجود نے پر انہاں دی کمی پوری ہوندی نہیں۔ اللہ رب العزت نے اس رشتے دے اندر اے خیر ہی اندی رکھی ہے جڑی انہاں نال خاص ہے۔ میں قسطانی دی قدر دیکھا نا سب تو عظیم ہستی جان دے اندر اللہ دے رسول دی، اللہ بڑے پیار والے ہو، بڑی محبت والے ہو، پر ایک گل یاد نہ کرو
گل تھوڑے سامنے رکھنا چاہتا ہوں. بعض اوقات نہ انسان کو کوئی شہ منگے نا تو منگنے کا انداز ایسا ہوں پر دن والے کا ارادہ ہوگی بھی تو تم بھی دینا نہیں. بعض اوقات دل چ ہوتا ہے جیبا خالی ہوتی ہیں دن کا ارادہ نہیں ہوتا لیکن الفاظ ایڈے سونے ہوتے ہیں کہ دن والا دن سے مجبور ہو جاتا ہے محبت نہ ہوئی میں
کوئی سبحان اللہ نہیں آکھنا ہوتا بڑا قبول نہیں قبول کرنا میرا اللہ ہے بڑا بابی گرامی کر اللہ کا قرآن ارشاد فرمانا ہے والا عصر ارشاد فرمایا سن قسم زمانے دی کی فرمایا سن قسم فرمایا والا عصر سن قسم زمانے دی ان الانسان بے شک جینے بھی انسان نے نا ان الانسان بے شک جینے بھی انسان نے لفی خسر سارے دے سارے انسان گاٹے بچنے آئی بچنے الف نام آیا انسان سے وہ ایک لغوی بحث ہے وہ سارے انسان آ گیا فرمایا سارے انسان گاٹے بچے سوال ذہن میں آتا ہے مالک سونا اسی دے بیٹھے ہیں حالات بدرجہ بہتر ہو رہے ہیں اگے نالو اگے سفر دیا ہیں دیا سہولت کوئی نام جی ہو رہی ہے ہون لگ گئی ہیں مالک اگے جی نہ لباس پان لوگا کوئی نہیں سونا لگتا ہوں برانڈر لباس پان لے رہے جنہ سفر واسطے سواری کوئی رہے نہ سواریاں لگ گئی ہیں سفر آسان ہو گئے تے مالک کے من گاٹا تے نہیں ہے تے نفری ہے نا یہ تے خسارہ نہیں ہے تے خیر دی گل ہے تے علماء جڑے جانن والے نے او فرماندے نے اوے تو نرا دنیا دے فائدے نوں فائدہ آکھدا ہے میرا مالک کون فائدہ آدا جڑا دنیا دا وی ہوے آخرت دا وی ہوے ایمان لے ہونا اے گھاٹے چو نکلن دی پہلی
شرط ہے ایمان کا پہلا جزء میں اللہ میں مرنا، دوجا جزء میں سیدہ باپ کے بابا جاننا، آخری نبی بننا، اور آبادی گرامی قدر اج مننا بچی گل لبے مصطفیٰ تو نکل جاوے اور ہندو تسلیم کر لینا ہوں کی یہ ہندو سمجھو کرو نا میرے یار میں مختصر وقت جو ڈھیر ساری گل تھوڑے نال کرنا چاہتا اے رجب المرجب دا مہینہ ہے معراج دا مہینہ ہے سبحان اللہ کیا مہینہ ہے معراج دا مہینہ ہے تے معراج ہوش ہے جس نے اس نو ابو جہل بنا چھڑیا جڑا ابو حکم اکمین دا ہے پائے حکمتاں دا باپ آئے حکمتاں دا باپ ساڈے دے وچ ابو جہل دا نام ہوے نا تے اے جے بہو کوئی 50 60 سال دا بابا ہے اتنی عمر دا کوئی نہ جو چھوٹی عمر دا لیکن زہانت معراج نو نہ منن دی وجہ تو حکمت دا باپ نہ رہیا جہالت دا باپ بن گیا اور اج خدا سنام ہے عمر بن ہشام لیکن اج کہہ جاندا ہے ابو الحکم مونو بن گیا ابو جہل کہ اے معراج ہی او واقعہ ہے جن نے اپنے منن والے دے شان عطا کیتی کہ ابو کہافہ دا پتر نہ ہوگا عبداللہ ہے پر معراج نے صدیق اکبر بنا چڑیا مثال ہے وہ بندہ رات و رات جاوے ہو بیت المقدس جاوے تے مولا تو کہ میں انا بھی گیا کیا یہ ممکن ہے کہ ابو بکر ہن جتو ایمان لے اون لے تسلیم کرن لے تسلیم کرن لے جناب ابو بکر نے کہا میں تیری گل دا جواب پچھو دے سا میں تو اے دس اے گل کیتی کہ اے نے دس اے گل کیتی کہ عرض کیتی عرض کیتی ابھی بھی نہیں کر آدھے گل تیرے یار نے کیتی ہے اے گل تیرے دوست نے کیتی ہے اے گل تیرے دوست نے کیتی ہے تے آبادی گرامی کر جناب صدیق اکبر دا جواب سنے آجے صدیق پاک نے آگیا جے میرے سونے تے لباں چو نکلی ہے تے سچی ہے جے میرے سونے تے لباں چو نکلی ہے تے مون کی ہے سچی گل ہے آبادی گرامی قدر ایمان لے ہونا میرا زبانی کلامی نہیں ہندو ایمان لے ہونا تلوار لے کے نبی دے بوہے تے کھلو گیا وہ اج نبی باہر نہیں نکل دینا جے نکلیا تے زندہ نہیں رہن دینا ابھی گرامی قدر ہونو سارے تلواراں تان کے کھلوتے ہوئے اور انہوں نے پہجا کر لیا بغیر کے اساں انہیں ختم کرنا ہے تاکہ کسی ایک ہی بندے تے گل نہ آوے بنو ہاشم کیا جے ایک بندہ نامی نیٹ کر دیتا ہو دے نال لڑائی آسان ہونی ہے تے جے ہر قبرے دا بندہ ہویا تے انہوں نے بنو ہاشم کے کہ نہ کہ نہ نال بھیڑ رہے سن دے ہن او باہر کھلو گئے انہاں علاقہ پکا کیتے آئے پر مارن والے نال بچان والے دی قدرت بھاری ہے سبحان اللہ ویکھو نا بچان دی ذمہ داری کیتی ہے او دی ہے نا کہ جدوں موسیٰ علیہ السلام دی ولادت ہونی ہے توجہ کرو قرآن دی گل میں کرتا پیا جدو جناب موسیٰ علیہ السلام دی ولادت ہونی ہے تے فرعون نو خواب آیا ماں لگتا پیا جس سے محبت کرو نجومی کرو کچھ ہے جی تعبیر کی ہے تے اوسا کیا جڑا تو اپنے آپ اللہ دا ہے نا خدا تیری خدائی بھی مکر رہی ہے تیری بادشاہ بھی مکر رہی ہے یہ تا آ رہا ہے ملا کے تیری خدائی تے بادشاہی ختم کر چھڑنی ہے اب آگے کی نامی کر دو انہوں نے آج جب میں ہوں ہے تیار پیس کیا کیا وہ سکے جی اینڈ بھی کہا لیتے میں اینڈ دا بچہ دنیا سے ہوں ہی نہیں رہنا جی آ گیا تے زندہ نہیں رہا رہنا تے بچان رہا اپنی شام تو مطابق پر بھلا کیونکہ یہ کیا دینا کیا کرتا ہے تو ہاں تے میں زندہ نہیں رہا رہنا میرا اعلان ہے وہ بچہ دنیا سے آ گیا بھی تے تیرے گھر کے اندر ہی پتر اس کا ملا لیتے ہو کھلوتے ہو نے کھلوتے ہو نے باہر تلواراں تان کے تے تیرے تے میرے نبی اللہ فرماندا ہے سونیا پڑھ نہ سورہ یاسین سبحان اللہ تے ریت نو اپنی مٹھی دے اندر لے تے انہاں سڑ اے بھویں
نے فرمایا جی میں جانے لگا ہوں جس رب کی طرف ہجرت کر کے، لیکن ایک میرے اوپر ذمہ داری ہے کہ یہ جو مکے والے ہیں نا، انہوں نے میرے پاس کچھ امانتیں رکھوائی ہیں۔ ایک کو ساری گل نہیں، 12 سال نبی پاک کے لوگ تھے، اعلان نبوت تو بعد گزارے کہ ڈٹ کے مکے والے دشمنی کی تھی، لیکن سلام محمد عربی نے کردار لو، سلام رسول اللہ کے اخلاق لو، اور ساڈے تے ساڈا اپنا اعتماد نہیں کرتا، ساڈا اپنا خون ساڈے تے اعتماد نہیں کرتا، دوستا اچھے اعتماد کی کمی ہے، لیکن قربان جائے گی اس اخلاق والے جن اخلاق نو رب دا قرآن بھی عظیم آتا پیا دے۔ امامت کرتے نے، خطابت کرتے نے، داڑھی رکھی ہوئی ہے، یہاں دنیا داری دے اعتبار نال اس بندے دی سلام علیکم کی ڈھیر ساری ہے، بڑا اچھا بندہ ہے، کوئی ساڈے کول شہر اخواب ہوئے تے بڑی گھٹی امید ہے کہ وہ شہر ان پیچھا واپس لگ دے۔ حالانکہ اس چیز نو یاد رکھنا ضروری ہے، اج تے میں مل مار نہیں ہوتی چیز تے نہ بھی میں دیتی، کل قیامت نو تے دینی پونی ہے، تے اوتوں دینی بڑی اونچی ہونی ہے۔ اب ابھی کی نامی کل توجہ دینا سماعت کرے آگے، میرے نبی کا پیغام یہ ہے، ارے جو تم پر کسی کا حق لازم آتا ہے وہ حق ادا کرو گے تو میرا اللہ تمہاری آخرت سنوار دے گا۔ مختصر کرتا پیا، ذرا توجہ دے نال سماعت کرو تے، آج تے ساڈے کول نا بڑا ایک ٹرینڈ ہے، مولوی صاحب نو نظرانہ دے 50,000، پیر صاحب دے درس نو کوئی شے پڑا چھوڑو، دنیا جہان دیاں برائیاں بیٹھے اندر نے، او آ کے سپیکر تے آ چھڑن دیا بندہ بخش لیا، اس بندے دی نجات ہو گئی، حالانکہ پتہ ہے شریعت وچ کی ہو جائے بندہ۔ میں یہ گل کرنا مومن واسطے، ڈگری جاری کرن دی اتھارٹی کوئی نہیں، مومن نو دے دسیا گیا لوٹایا جا رہا
ایک رستہ سجایا جا رہا ہے خدا کے حکم سے نبض زمانہ رک چکی ہے مکان سے لا مکان تک ان کو لایا جا رہا ہے اب ابھی کی نام کر توجہ ذرا سماعت کریا جی ہوں معراج سے میں ایتھے مان دے بھی چھڑا ساریاں سننا توجہ کریا جی میرے جڑا ٹائم ہو تے ٹوٹل 5 منٹ باقی دھیان میں تو اٹھا چاہنا اب ابھی کی نام کر ہوں میرے آقا جدو معراج تے گئے نے تو سا سنے اپنے استاد کرو گے کہ سن جنت بھی دکھائی گئی تے جہنم بھی دکھائی گئی اے سنے ہن سا میرا نبی ہوتے گیا جنت دا بھی مشاہدہ ہویا جہنم دا بھی مشاہدہ ہویا تے میرے نبی آ کے دسیا تو میں اوتے ویکھے نے سود خور جنہاں دی حالت انتہائی پتری آئے جڑے اوتے این پریشانی میں جان کے جس پریشانی دا مداوا ہی نہیں کیتا جا سکدا فرمایا میں اوتے بے نمازیاں دی حالت ویکھی اے کہ انہاں دے سر پتھراں نال کٹیندے پئے ہن یارو میرے نبی نے یہ دسیا کہ جڑا بندہ بے حیا ہوئی وہ تاں اوتے حشر پیدا ہوندا پیا میرے نبی نے دسیا جڑا شراب پیندا ہے اودی حالت بھڑی ہو گئی اوتے یارو ہن میں نے دسو تساں میری گل مننی ہے یا اللہ دے رسول دی گل مننی ہے میری گل امیت دی عمل نہیں محمد عربی دی گل امیت دی عمل اج میرے کولو کسے پیر صاحب کولو وقت تے کتب کولو تہاڈی ڈگری نہ ملی گئی او دا کوئی فائدہ نہیں کوشش کرو اللہ دا رسول ڈگری جاری کرنا سبحان اللہ فرمایا حق دی
دی وصیت کرنا، صبر دی وصیت کرنا، صبر تے پیدا ہو جانا. صبر ایک یہ ہے اپنا کوئی تر جاوے تے بندہ رب دی رضا تے راضی رہے، تے صبر دا دوجا نمبر تے اعتبار نال ماننا ہے جی تے تو سائیں دک چھڑت ہوندے تو ڈکی جائے. فرمایا جی نہ وچ چار گلاں پیدا ہو جانیاں نے، مون انہاں ڈگری ایمان دی تے نجات دی اللہ عطا فرما. ماشاءاللہ دعا کریے اللہ سبحانہ عزت سانی ایمان اور نجات دی ڈگری عطا فرما، سارے
قبل تو جميع في سبيل الله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه. قال كريم جو كلام بعد میں پڑھی جو پڑھ کے میرے ملت کی ٹی وی ختمات قرآن کا سلسلہ ہوا کلمہ طیبہ پڑھیا گیا سورہ ہائے قرآنی کی تلاوت ہوئی لنگر کا اہتمام کیا گیا حاضرین حاضر ہوئے تمام بطفیل مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم اپنی بارگاہ کے اندر شرف قبولیت عطا فرما الہی جو ثواب حاصل ہوا عطیہ تن تو فردن نذرانہ تن سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دے حضور عالی شان پیش کر دیں قبول فرما کریم ان کا تو قبل تشریف لے اون رہے تمام انبیاء کرام مرداد مصطفیٰ کریم اہل بیت اطہار صحابہ کرام تابعین تبع تابعین ائمہ مجتہدین شہداء و غازیان شہداء کربلا اور اولیاء امت نامی نامی اسم گرامی حضور سیدنا شیخ عبد القادر جیلانی حضرت داتا علی حجویری ڈاکٹر معین الدین چشتی اجمیری بابا فرید الدین مسعود گنج شاہ قبلہ عالم حرمی پیر پٹھان پیر سیال لجپال حضرت اعلیٰ جلال پوری حضرت پیر محمد کرم شاہ صاحب الازہری خواجہ محبوب عالم صاحب شاہد پیر گرامی علیہ تمام واسطے خداوند مالک کریم درجہ قبولیت عطا فرما بالخصوص تیری بارگاہ دے اندر مدتی مالک اس کلام و کام کا صدقہ محترم بھائی کا مجھے ساتھ انہوں نے والدہ و امہ نے بخشش و مغفرت فرما درجات بلند فرما آپ سے جمیع مناظر کے اندر آسانی فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی شفاعت اور رحمت خاصہ کو بہر امن فرما سید پاک سلام اللہ علیہ کی چادر تدہیر کا سایہ نصیب فرما اس خاندان دے دیگر افراد جڑے اس دنیا تو چلے گئے انہاں دے متعلقین جڑے اس دنیا تو چلے گئے حاضرین دے متعلقین امت المسلمین دے فوت شدگان سب دی قبور تے عرب حرام تا دا نزول فرما خود مسلمین دی قبور نو مالک جنت دے باغ شباغ بنا پچھے خاندان دے اندر خیر برکت اور رحمت والا معاملہ فرما سختیاں مصیبتاں پریشانیاں بیماریاں بلاواں وباواں تو محفوظ فرما دین دنیا دیاں خیراں عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم صلى الله تعالى على حبيبه خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين قاسم ہوئے ادھر آؤ اچھا جانا ادھر آؤ سامنے کھڑا ہو تیری ویڈیو بناؤں کوئی ایکشن مار دیوار کے اوپر چڑھ جا وہ تو جا کے چڑھ دیوار کے اوپر وہ چچو مزہ دی ویڈیو بنائے مسجد ابھی مسجد جا رہے ہیں بتاتا ہوں نا چلو بابا بھی چلے دے
ہوں۔